بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، بزرگی، برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق، مالک، رازق، پروردگار، لجپال، غوث اعظم، دستگیر، مشکل کشا ہے، جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار ہے۔ میرے انتہائی قابل صد احترام معزز سامعین، حاضرین، ناظرین، آج دے جمعہ المبارک دے خطبہ دے اندر انشاءاللہ العزیز چند باتاں، چند گزارشات میں اس حوالے نال عرض کرانگا۔ رب دا یار، اللہ دا دوست، اللہ دا سجن، اللہ دا بیلی، جدا نام ہے حضرت ابراہیم علیہ السلام، جنہوں رب کہے میرا یار ہے، رب کہے میرا خلیل ہے، میرا دوست ہے۔ حضرت ابراہیم علیہ السلام رب نے آزمائش اور امتحان لیا حضرت ابراہیم علیہ السلام دا۔ ان آزمائشاں دے اندر میرے سوہنے نبی دا ایک جانثار، میرے نبی دا فداکار، میرے پیغمبر دا حبدار حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، جلیل القدر صحابی نے، اور میرے پیغمبر نے اپنے صحابہ دے بارے جو کیا، اصحابی کن نجوم، یہ ستارے اور یہ سارے دے سارے ہی سانو بڑے پیارے نے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ حضرت ابراہیم علیہ السلام دیاں 30 آزمائشاں، 30 امتحان، اور 30 آزمائش اور 30 امتحان جڑے حضرت ابراہیم علیہ السلام دے لے گئے۔ تو میرے بھائیو، آج دے خطبہ جمعہ دے اندر صرف میں 4 دا تذکرہ کرانگا، بِإِذْنِ اللہ، بِتوفیق اللہ۔ اللہ توفیق بھی بخشے اور اللہ نصرت بھی فرمائے۔ 4 امتحان، 4 آزمائشاں جنہ دے اندر سب تو پہلی آزمائش باپ دے سامنے کھڑیاں ہو کے کلمہ حق سنانا، باپ نو تبلیغ کرنا، اور نمبر 2 نمرود
وقت دا بادشاہ، وقت دا حکمران او دے نال ٹکر لینا۔ اور نمبر 3 اگ دے اندر سٹھیا جانا، اس ازمائش سے پھر اللہ کامیاب کیتا۔ اور نمبر 4 بیٹے نو رب دے رستے دے اندر قربان کرن واسطے مینا دی طرف لے جانا۔ 4 ازمائش۔ رب کہہ رہا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، رب نے آزمایا، اللہ نے آزمائش لئی، رب نے امتحان لیا، اور وہ امتحان لین والا رب ذوالجلال، اور جدے تو امتحان لیا جا رہا وہ میرے اللہ دا یار حضرت ابراہیم علیہ السلام۔ کون ابراہیم؟ وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا، او ابراہیم جنہوں رب اپنا یار آکھے، اپنا دوست آکھے، اپنا سجن آکھے۔ اور یقین جانو بہت ہی تفصیلی، بہت ہی لمبا واقعہ حضرت ابراہیم علیہ السلام دا طالب علمانہ چند باتاں عرض کرانگا۔ اور اج دے خطبہ جمعہ دے اندر زیادہ تو زیادہ قرآنی آیات پڑھیاں جان گئیاں انشاءاللہ۔ میرے مولا قرآن دی برکت نال، قرآن دی برکت دی وجہ تو اللہ اس پورے ادارے دی اندر، ہادی ٹیکسٹائل مل دی اندر، اللہ پورے اس ادارے دی اندر قرآن دی برکت دی وجہ تو اپنی رحمتاں، برکتاں، کرم، فضل، رحمت نازل فرما دے۔ میرے بھائیو آؤ چند گلاں تے غور کرنا۔ سب تو پہلے قرآن دی آیت پڑھا، اللہ سانو قرآن دے نور نال منور فرما دے۔ ساڑھے سینے اللہ قرآن دے روشنی نال روشن فرما دے۔ عزیزان من آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام تے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، ذرا توجہ کرنا اینا لفظاں وال، میرا مالک میرا اللہ اعلان فرما رہا تے کی آکھیا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، میرے اللہ نے آزمایا، میرے اللہ نے آزمائش کی دیئے، میرے اللہ نے امتحان لیا حضرت ابراہیم علیہ السلام دا۔ چند باتاں دے عوض، چند گلاں تے چند جناب باتاں تے سوال کر کے رب نے آزمایا۔ مسلمانوں کون آیا؟ حضرت ابراہیم علیہ السلام، رب دا خلیل آیا، رب دا یار، رب دا لاڈلا آیا۔ میرے اللہ والوں آزمائشاں تے امتحان دا آغاز ہویا۔ ذرا توجہ کرنا اینا لفظاں وال، ایک کون جیڑا اپنی جناب بچپن تو راہ ہدایت دا متلاسی، ہر بندہ چاہندا ہے میں اپنی منزل دا تعین کراں، ہر بندہ چاہندا ہے میں اپنی منزل دی طرف رواں دواں ہو جاواں، ہر بندہ چاہندا ہے کہ میں کامیابیاں دی طرف، کامرانیاں دی طرف اپنے قدم بڑھا لواں۔ میری زندگی دا ایک ایک لمحہ کامیابیاں دی طرف ہو جائے، لیکن میں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام کون خلیل،
رب دا اعلان آیا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ میرا اللہ ہدایت عطا فرما رہے ہیں میرا اللہ اپنے پیارے خلیل نو راہ ہدایت دی طرف گامزن کردہ جا رہے ہیں اور مسلمانوں آؤ ذرا ان لفظاں والغور کرنا حضرت ابراہیم علیہ السلام بچپن تے اندر منظر ویکھے آؤ اور بچپن تے اندر ہی اے حالات ویکھے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ رب دا قرآن اعلان کر رہا اور میرے اللہ نے اعلان فرمایا تے کیا کیا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً میرا سب تو پہلا کنوں ویکھے آؤ اپنے باپ کی طرف دیکھے آؤ اور اپنے باپ وال ویکھ کے کیا کیا توجہ کرنا لفظاں وال اپنے باپ نو ویکھے علی ابیہ آزر اتتخذ اصناما آلہا انو ویکھے کہ رب نو چھڑ کے خالق حقیقی نو چھڑ کے یہ جناب آلہا اصناما یہ بتان دی پوجا کر رہے آوے یہ بتان دا پجاری بنیا ہویا اور مسلمانوں خلاق عالم نو چھڑ کے یہ جناب بتان تے مورتیاں دے سامنے جھکیا نظر آیا حضرت ابراہیم علیہ السلام دیکھے آؤ انی اراک و قومک اپنی قوم نو ویکھے آؤ اپنے باپ نو ویکھے آؤ اللہ دا قرآن کہندہ گمراہی دے اندر کی مطلب کہ اللہ نو چھڑ کے خیرات دے اگے انہاں نو جھک دیاں ویکھے آؤ تے جنوں انہاں وال تکے آ انہاں وال ویکھے آؤ میرے اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو اپنی بادشاہیاں دے مشاہدے کروائے نے میرے اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو آسمانات زمینات دیا حکومت وخائیے میرا قرآن دی تلاوت کرا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ حضرت ابراہیم علیہ السلام انہاں دی قوم صرف بتان دی پوجا نہیں کر دی صرف بتان دی پجاری نہیں بلکہ بت بھی پوج دیئے آسمان دے ستارے چند سورج بہت زیادہ غیر اللہ دی عبادت کرن والی قوم نال پالا پہ گیا تے رب نے مشاہدہ کروایا آسمان دیا نشانیاں وخا کے اللہ سانو ہمیشہ لئی قرآن دی دولت نال مالا مال فرما دے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دا قرآن دی تلاوت کراؤ میرا خالق بخارے آتے کیا کیا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ میرے اللہ نے نشانیاں وخائیاں آسمانہ زمینہ دے اندر تاکہ میرے ابراہیم نو یقین ہو جائے اور محکم یقین دینالے سب کچھ سمجھ جائے اور مسلمانوں آج حضرت ابراہیم علیہ السلام بچپن دے اندر نظرہ اٹھائیاں دے ویکھے آتے قرآن نے دسے آؤ فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَآ
कोकबा हजरत इब्राहिम अलैहिस्सलाम जदों आसमान दी तरफ वेखे आओ आसमान दे चन्न नूं वेखे आओ आसमान दे सितारे नूं पाया ते चमकदियां वेखे आ दमकदियां वेखे आओ कौकबा रात दियां तारीकियां रात दा अंधेरा इस अंधेरे दे अंदर जदों वेखे आओ कि सितारा चमक रहा वे मेरे अबीरा उसे वक्त ही आखे आओ काला हाज़ा रब्बी हज़रत इब्राहिम अलैहिस्सलाम इहदे वल वेख के आखे बड़ा चमक रहा और बड़ा धमक रहा आसमानां ते चमक रहा ये मेरा रब ए होएगा आ मेरे अबीरा जदों वेखे आओ फलम्मा अफला फलम्मा अफला क़ाल ला उहिब्बुल आफ़िलीन इनू डुबदियां वेखे आओ इनू छुपदियां वेखे आओ जदों ये डुबिया नजर आया जदों ये छुप गया नजर तो ओजल नजर आया हजरत इब्राहिम अलैहिस्सलाम आखिया ए मेरा रब नहीं हो सकदा इहदे नाल मैं प्यार नहीं करदा इहदे नाल मैं मुहब्बत नहीं करदा इनू मैं नहीं इबादत दे लायक समझदा ओदी वजह जेड़ा डुब जाए ओ मुश्किल कुसा नहीं हुंदा जेड़ा डुब जाए ओ परवरदिगार नहीं हुंदा आ मेरे अबीरा वेंदियां वेंदियां अल्लाह दे आसमान दी तरफ देखे आओ फलम्मा अल कमरा बाज़िगा आ मेरे अबीरा दोबारा नजरा उठाई आओ आसमान ते चन्न वेखे आओ इस चमकदियां धमकदियां वेखे आओ और मुसलमानों इस चन्न दियां रोशनियां बड़ियां प्यारियां वेखी आओ इस चन्न दी तरफ जदों तके आओ जरा तवज्जो करना मेरी इस गल वाल ये कौन है जेड़ा कदम उठा रहे आओ इहदा नाम की है हजरत जाबर बिन सामूरा जरा प्यार नाल रज़ी अल्लाह ताला मेरे नबी दा सहाबी है मेरे नबी दा जानिसार मेरे पैगंबर दा पिदाकार मेरे आका दा नौकर मदीना पाक दियां गलियां मदीने शहर दियां गलियां मदीना तैयबा दियां गलियां अल्लाह इन्हां मक्का दिखा मदीना फरा और लोगों इन्हां गलियां चलदा चलदा इस तरह रात दे वक्त चन्न चमक रहा है चन्न धमक रहा है चौथवी रात दा चन्न आसमान दियां बुलंदियां ते अपना नूर अपनी रोशनी बखेर रहा है जो चन्न वाल वेखिया आसमान दे चन्न नूं चमकदियां वेखिया ते मस्जिद नबवी दे दरवाजे ते अगों गुजरिया मेरे नबी दी मस्जिद नबवी दे बूहे दे अगों लंघिया ते इहदी नजर पै गई आमीना दे चन्न वाल सुभान अल्लाह आसमान दे चन्न वाल जदों नजर पै गई ते वेखिया की कहन लगे मेरा दिल कीता कि मैं अज वेखा आसमान दा चन्न सोहना है या जमीन दा चन्न सोहना है मैं वेखा ते सही कहन लगे मैं टुर पिया अजीजा ने मन आ मेरे मुसलमान वीरा रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कल्बे अतहर ते रब दा कुरान आया इस जगह ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम फलम्मा अल कमरा बाज़िगा ओ मुसलमानों मेरे पैगंबर दे गुलामों जरा इन लफ्ज़ां वल गौर करना आसमान दे चन्न चमकदा धमकदा वेखे आओ ओदियां रोशनियां ते ओदा उजाला ओदा नूर वेखे आओ हजरत इब्राहिम अलैहिस्सलाम कहंदे ने ए मेरा रब होएगा ए मेरा परवरदिगार होएगा ए मेरा रब होएगा काल हाज़ा रब्बी आ मेरे अबीरा इसे तरह इस जगह ते वेखे आओ हजरत जाबर बिन सामूरा रज़ी अल्लाह ताला
تعالی میرے پاک پیغمبر علیہ السلام ول ویکھے آؤ 14ویں رات دا چن چمکدا نظر آیا دھمکدا نظر آیا 14ویں رات دا چن اپنے فل چوبن تے عروج تے نظر آیا آب و تاب نال نظر آیا تے جدوں اینو چمکدیاں ویکھے آؤ جنوں اینو دھمکدیاں ویکھے آؤ اینو اپنی آب و تاب نال ویکھے آؤ توجہ میری طرف کرے آجے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے نوکر دے دل اندر خیال آیا آندہ میں سوچا ویکھے آؤ میں آکھیا ویکھا تے صحیح آسمان دا چن سوہنا یا زمین دا چن سوہنا میں ویکھا تے صحیح آسمان دا چن پیارا یا آمینہ دا لال پیارا ہے آکھیا میرے دل اندر خیال آیا تے میں مسجد نبی دے کچے سہن تے اندر بیٹھے آن ویکھے آؤ یہ 14ویں رات دا چن تے مسجد نبوی دا سہن یہ تے اندر میری سرکار میرے آقا حبیب خدا نو ویکھے آؤ احمد مجتبا نو ویکھے آؤ والی بطحا نو ویکھے آؤ بدر الدجا نو ویکھے آؤ ساقی کوثر نو ویکھے آؤ ساقی محشر نو ویکھے آؤ یہ سرخ رنگ دی چادر میری سرکار اس طرح اپنے کندیاں تے لئی ہوئی ہے یہ دے جو نورانی تے سونا مکھڑاؤ میرے پیغمبر دا چمک دا تھمک دا نظر آیا تے کہیں دینے میں آیا ایک نظر آسمان دے چان وال ایک نظر میں زمین دے چان وال ایک نظر میں آسمان دیا بلندیاں تے پارے آواؤ اور دوسری نظر میں آمینہ دے چان وال ویخ رے آواؤ آکھیا میں تک دارے آؤ میں ویندارے آؤ ادھروں رات دیا چناب تاریکیاں چھا گئی آؤ ادھروں آسمان نہ چل اپنی روشنیاں بکھیرے آؤ اور مسلمانوں حضرت جابر بن سامورا رضی اللہ تعالی ذرا توجہ کرنا لفظ عمل منو یاد آیا ایک اللہ دا ولی یاد آیا سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ رحمت واسعہ مجاہد ختم نبوت سفیر ختم نبوت حضرت سید عطا اللہ شاہ صاحب بخاری کہیں دینے میں دیکھیا قرآن دیا ایتاں چو جدوں میں قرآن دیا ایتاں چو پڑھے آؤ بَسْوْحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا میں قرآن دیا ایتا جو پڑھیا مصطفیٰ دا رخ انور تے میرا دل کیتا میں سجدہ کر لواؤ حبیب خدا نو او دی پجا علم کوئی نہ خبر کوئی نہ ایڈا حسین چہرہ لیکن میں ویکھیا بدر دی سرزمین تے اندر یہ ہوئی پسانی چھوک کے کہہ رہی ہے سبحان ربی الاعلیٰ اسے پسانی نو میں ویکھیا چھوک کے کہہ رہی ہے یا حیو یا قیوم میرے اپیرا اسی طرح حضرت جابر بن سامورا رضی اللہ تعالی اس جگہ تے گال کی دیتے کی آکھیا میں بیکھنا شروع کر دیتا ایک نظر مصطفیٰ وال ایک نظر آسمان دے چان وال ایک نظر زمین دی طرف ایک نظر آسمان وال ایک نظر آمینہ دے لال وال اور دوسری نظر آسمان دے چان وال جتوں میں بیکھیا تے میں ترجمہ کرنا چاہنا ایدہ حدیث پاک دے اندر کی آیا فرمایا پالا ہوا اندی احسانو من القمر اور 14ویں رات دے چناؤ تو سونا نہیں بلکہ آمینہ دا لال سونا ہے آسمان دیا چناؤ تو حسین نہیں بلکہ آمینہ دا لال حسین روایت کرندہ ہے جابر سہاراؤ ایک راتی ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم دے چنو 14ویں سی دے کوئی ستارہ میں دعانو ویکھا دوبارہ خدا دی
دی قسم چن مدہم نظر آیا سوہنے محمد دا چہرہ سونا نظری آیا اس واسطے میں عرض کرنا چاہنا اس جگہ تے ابراہیم خلیل آیا تے چن وال وکھیا فلما القمر بازغا جدو آسمان دے چن نو چمکدیاں ویکھیا آکھیا قال ھذا ربی میرے ابا پھر ویکھیا فلما افل قال لئن لم يهدني ربی لأکونن میرے ابا لأکونن من القوم الظالمین اسی وقت آکھیا جیڑا ڈوب جائے اور رب نہیں ہو سکدا جدے تے موت آ جائے اور رب نہیں ہو سکدا تے نال کی آکھیا اللہ تیرا شکر ہے آ میرے ابا کس طرح آکھیا ذرا توجہ کرنا لفظاں نال کہ میرا اللہ میرا داتا میرا خالق سالمہ نو ہدایت نہیں دیندا گمراہاں نو ہدایت نہیں دیندا اس واسطے اے جیڑا چانے اے میرا رب نہیں ہو سکدا جدو تیسری مرتبہ ویکھیا فلما رأى الشمس بازغة قال هذا میرے ابا ہن چن بھی ڈوب گیا سورج چڑھ گیا جدو سورج چڑھیا نظر آیا ادھر وال ویکھیا ادھروں ہر کسے آوازاں دتیاں ماں کھیا بیٹی اے لائٹاں بجھا دے باپ کہندا لائٹاں بجھا دے میرے ابا مل فیکٹری دے اندر اداریاں دے اندر ادھروں جناب جیڑا بندہ توجہ کرنا ایڈمن نے انہیں آوازاں دتیاں انہیں آکھیا لائٹاں بجھا دو انہیں آکھیا بتیاں بجھا دیو آخر وجہ کے سورج چڑھ گیا فلما رأى الشمس بازغة قال هذا ربی جدو رب آکھیا یہ صرف رب نہیں آکھیا بلکہ آکھیا ھذا اکبر یہ سب تو بڑا یہ دی وجہ تو روشنی ہے روشنی آؤ یہ دی وجہ تو اجالا ہی اجالا یہ دی وجہ تو ہر پاسے نور ہی نور آ گیا لہذا اے میرا رب تے سب تو بڑا یہ بھی ڈوب گیا فلما افلت قال یا قومی انی بریء مما تشرکون سبحان اللہ خلیل اللہ رب نے ہدایت دیا رستیاں تے چلایا تے زبان تو کی آکھیا انی نماز دے اندر جدو کھڑا ہونا ادو اسی طرح ہی آکھیا کر انی وجہت وجہی آؤ جدو اللہ دی رضا واسطے کچھ خرچ کرنا تے آکھیا کر انی وجہت وجہی آؤ اللہ دے رستے دے اندر نکلنا آکھیا کر انی وجہت میرے ابا ایتھے جناب اسی نماز عربی دے اندر پڑھنے آؤ تے جناب نیت پنجابی دے اندر کرنے آؤ رب دا خلیل کی آخری آکھیا انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین اللہ اکبر اللہ جنہ جنہ سبحان اللہ کہیے انہ دی زبان ہمیشہ اپنے ذکر نال تر فرما ذرا پھر کہو آمین حضرت ابراہیم علیہ السلام اور مسلمانوں اس جگہ تے ذرا توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام اس طرح نکلے تے باپ والوے کھے آؤ سب تو پہلا باپ دے سامنے آئے نے اور باپ نال گلہ شروع کی تھی آؤ اپنے باپ نال گلہ کس طرح شروع کی تھی آؤ اپنے باپ نو مخاطب ہو کے کیا کہ آؤ اللہ دا قرآن پڑھنا چاہنا وَذْكُرْ بِالْكِتَابِ إِبْرَاهِيمَ
इब्राहीम इन्नहु काना सिद्दीकन नबिय्या। मेरे अबीरा हुन मैं कुरान दी तिलावत कराओ ते तेरी जनाब नसर करना चाहना। इज़ क़ाला लि अबीही, इहदा तर्जुमा जदों वेखे आओ हज़रत इब्राहीम अलैहिस्सलाम दे सामने ये कौन आया, ये बाबुल आया, ये कौन आया, बाबा आया, ये कौन आया, वालिद करामी आया, ये कौन आया, वालिद मुहतरम आए ने। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम इनू मुखातब कीता ते की आखे आओ, आखे आइया आबादी लिमा ताबुदो। अल्फाज ते गौर करना और मुसलमानों हर किस्म दी इबादत कौली फेली बदनी इन्हां इबादतां दा हकदार कौन है? अल्लाह। कौन है? सिर्फ अल्लाह। कौन है? सिर्फ अल्लाह ही है। हजरत इब्राहीम अलैहिस्सलाम सब तो पहली गल आजमाइश इम्तिहान शुरू हो रहा है। बाप के सामने आए, बाबा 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 कौन है? सिर्फ पुत्तां दा पुजारी नहीं बल्कि पुत तरासन वाला बनान वाला बादशाह नमरूद दा कारे खास ये सनम बुत मूर्तियां बनांदा फिर उन्होंने सेल किया जाता है, सजाया जाता है, बनाया जाता है। जरा तवज्जो करना, अल्लाह सानू कुरान दी दौलत नाल माला माल फरमा दे। अजीज़ान ईमान मेरे मुसलमान वीराओ इन्हां लफ्ज़ां ते जरा गौर कर। हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम जदों अपने बाप नूं वेखिया, बाप नूं तकिया, हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम हज़रत इब्राहीम ने वेखिया। इज़ क़ाला लि अबीही व क़ौमिही मा हाज़िहि तमासीलुल्लती अंतुम लहा कालू वजदना आबाना लहा बिदीन काल लक़द कुन्तुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम अपनी कौम के बापे नूं वेखिया। हाज़िहि तमासीलुल्लती, इन्हां मूर्तियां दे सामने झुकदे आओ, इन्हां दे सामने सजदे करदे आओ, इन्हां दे सामने नज़रो नियाज़ देंदे आओ। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम वेखे आओ ते आखिया क़ाला लक़द, जदों कौम वल्लों जवाब आया ते कौम ने की आखिया, क़ालू वजदना आबाना, अस अपने प्यो दादे नूं इसे तरह वेखे आओ, साडा बाप भी इंज करदा रहा, असी भी इसे तरह करने आओ। साडे प्यो दादे अबाओ अजदाद दा इहो ही मजहब, इहो ही दीन ते इहो ही तरीका। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने की आखिया, ये नहीं आखिया जिथे कोई लगा है, जिथे कोई लगा ठीक लगा लगा रहे। तेरे घर दी बंदा कोई चोरी करता होए, सन ला के जुड़ जाए घर नूं ते लुटन वास्ते तैयार होए ते असीं कहिए लगा लगा रहन दिओ। साडी किहड़ी सिर पीड़ है? इंज नहीं हुंदा, गलत नूं गलत कहना पैंदा है। रब दा खलील की कह रहा, अल्लाह सानू कुरान नाल यारियां नसीब फरमा दे। जरा तवज्जो करिया जे। अजीज़ान ईमान मेरे मुसलमान वीरा, रब दा कुरान, कुरान दी तिलावत कराओ। क़ाला लक़द कुन्तुम अंतुम व आबाउकुम फी ज़लालिम मुबीन। आखिया तुसी ते तुहाडे अबाओ अजदाद, तुसी भी ते तुहाडे मापे खुली गुमराही दे अंदर, सरासर गलती दे अंदर। मेरे अबीरा एक कौन है? हज़रत इब्राहीम अलैहिस्सलाम इस जगह ते की आखे आओ, आखे आइया
آباتی لیما تعبدو آکھے اے ابو جی انہاں لفظات تے غور کر او مسلمانوں اے رب دا پیارا تے رب دا یار جڑا بڑے پیار نال گلاں کردا بڑی محبت دے نال گلاں کردا آندا ابا جی میں گل کرنی چاہنا یا آباتی اے ابو جی لما تعبد ما لا یسمع ولا یبصر انہاں دی عبادت کیوں کر دے ہو جڑے نہ سن دے نے ولا یبصر تے نہ ویندے نے ولا یغنی عنک شیئا تے نہ تیرے کسے کم آ سکدے نے میرے میرا اے گل کرن والا کون ہے اللہ دا یار اللہ دا پیارا اللہ دا دوست جدے بارے میرا اللہ کہہ رہے ہیں وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اے کون ہے جدے بارے اللہ کہہ رہے ہیں شَاكِرًا لِأَنْعُمِهِ اجْتَبَاهُ وَهَدَاهُ إِلَى صِرَاطٍ مستقیم میرے اپیرا ایک کون ہے جدے بارے اللہ کہہ رہے ہیں ابراہیم اللذی وفا اے وفادار یہ شکر گزار یہ میرا یار میرا دوست حضرت ابراہیم علیہ السلام نے اس جگہ تے کیا کھیا لما تعبدو ما لا یسمعو گلتے غور کرو قرآن ترجمہ پڑھنا ضرور بابا او دی عبادت کیوں کر دے ہو جڑے سن دے بولو سن دے نہیں ہائے ہائے عبادت کدی کرنی چاہی دی جڑا سندا بھی ہوئے ویندا بھی ہوئے تے کچھ دیندا بھی ہوئے تے او کون ہے جدی عبادت وال بلایا فرمایا 70 تیمہ سمندرہ دیا لہرہ تے موجہ دی اندر بھی ویندہ تے کون اللہ کون ویندہ اللہ کون سندہ اللہ اس جگہ تے قرآن دی اس آیت تے نظر جماؤ 3 گلہ کی تیا خلیل نے لما تعبدو او دی عبادت کیوں کرتے ہو ان کی پوجا کیوں کرتے ہو ما لا یسمعو جو سنتے نہیں ولا یبصر دیکھتے نہیں ولا یغنی عنک شیئا کچھ دینے کے قابل جناب قابل بھی نہیں دے بھی نہیں سکتے کچھ او دی عبادت کیوں کر دے ہو پھر باپ نو مخاطب کیتا ایتھے تے بندے سچیاں باپیاں نو سچے ماں باپ نو والدین نو بدتمیزی نال بلاندے نے لیکن میں صدقے جاواں خلیلا تیرے پیار تیری محبت تیری مودت تیرے بادب ہون تو صدقے جاواں پھر آواز ماری عزیزان من میرے مسلمان ویران دوسری دعوت دوسری دفعہ کی آکھے آیا آبادی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا میرے اپیرا ذرا توجہ کر آکھے ابو جی آکھے میرے کو اللہ والو علم آیا اور مسلمانوں میں اللہ دا نبی بن کے آیا اللہ دا خلیل بن کے آیا اللہ دا رسول بن کے آیا میرے اللہ منو علم عطا کیتا اس واسطے بابا آجا میرے پیچھے چل پاؤ اے ہوئی راہ ہدایت اے ہوئی حق دا رستہ وے جے میری اتباع کریں گا تے سیدھے رستے تے آ جائیں گا اگر میری اتباع نہیں کریں گا راہ ہدایت تو بھٹک جائیں گا تے تیسری دعوت کی آکھے آیا
अबती ला ताबुद शैतान इन्न शैतान काना लिर्रहमानी असिया। आखे आपू जी शैतान दे पीछे ना चलना, ये शैतान दियां राहवां, ये शैतान दी पैरवी ना करना, शैतान दे आखे ना लगना, शैतान दे पीछे ना चलना, शैतान दे बहकावे दे अंदर आखे आ बाबा ना आना, शैतान दे बहकावे दे अंदर आके अपनी दुनिया आखिरत बर्बाद ना करना। आ मेरे अबीरा नंबर 4 की आखे आओ, आखे आइया अबती इन्नी अखाफु अयमस्सक अज़ाबुम मिनर रहमान। मेरे अबीरा चौथे नंबर ते की आखे आओ, आखे आ बाबा एक दिन आएगा दुनिया छड़ जानी है, एक दिन आएगा अल्लाह दी बारगाह के अंदर जाना। आखे आ मेरे बाबा एक दिन आएगा दुनिया फानी है, ये तो छड़ के अल्लाह दी बारगाह के अंदर जाना। ते मैं अल्लाह दे अज़ाब तो तुहानू डरा रहा वा अब्बू जी, अल्लाह दे अज़ाब तो बचन वास्ते ओदी तौहीद नू मनना जरूरी है, अल्लाह दे अज़ाब तो बचन वास्ते ओनू रब मनना जरूरी है, अलग इस अग दे अज़ाब तो बचन वास्ते जहन्नम तो बचन वास्ते अकीदा तौहीद अपनाना जरूरी है। आ मेरे अबीरा इस तो बाद की होया जरा तवज्जो कर। हजरत इब्राहीम अलैहिस्सलाम नु जो जो बाबा कहंदा गया सारी उम्र इब्राहीम मनदा गया। एक दिन इंजदा आया, एक कौम आई ते लोग आए ने, ये ना आखिया आसर ये जेड़ा तेरा इब्राहीम बेटा साडियां पुत्तां दी बड़ी तौहीन करदा, साडियां माबूदां दी तौहीन करदा। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने जदों वेखिया बाबा मुखालफ हुंदा जा रहा, अज बड़ियां सोहणियां ये मूर्तियां बना लईयां गईयां, बुत तराश ले गए ने। इन्हां नूं तराशन तो बाद की आखिया, आखिया इब्राहीम इब्राहीमा इब्राहीमा, इधरों आवाज़ां दित्तियां। हजरत इब्राहीम अलैहिस्सलाम दौड़ के करीब आए ने, आखिया जी बाबा हुक्म दे आर्डर फरमाया, इन्हां बुत्तां नूं लै जाओ, इन्हां मूर्तियां नूं लै जाओ, इन्हां बुत्तां नूं इन्हां तमासील नूं लै जाओ ते जाके गलियां बाजारां दे अंदर फला मंडी दे अंदर फला बाजार दे अंदर जाके होका दे के सेल करके आओ। जिवें अजकल जनाब लोग गलियां दे अंदर होका देंदे ने, बाजारां दे अंदर आवाज़ देंदे ने, मेरे कोल भला सौदा लै जाओ, मेरे कोल कद्दू लै जाओ, मेरे कोल खजूरा लै जाओ, मेरे कोल मछली लै जाओ। हजरत खलील बाजारां दी तरफ जान लगे, आखिया इब्राहीमा तेरे बारे बड़ियां शिकायतां आउंदियां ने, ख्याल करना ऐसा कदम ना उठाना जिहदी वजह तो तेरे बाप नूं गुस्सा आवे। आखिया गल ही कोई नहीं बाबा, मैं जान नूं तैयार आ। इन्हां पुत्तां नूं उठाया ते गलियां दे अंदर जा रहे ने। हर कोई कहंदा आओ वेखो जा रहे आओ, हर कोई कहंदा आओ वेखो बुत उठा के आया, हर कोई कहंदा वेखो वेखो आ गया। ये अज ऐलान करेगा, सदा लाएगा, अज कवेगा लै जाओ लै लो, अज कवेगा तवज्जो। हजरत इब्राहीम कौन है जेड़ा कहंदा इन्नी वज्जहतु वजहिया लिल्लज़ी फतर समावाती वल अर्ज़ हनीफा। इसे इब्राहीम ने ले लिया, इन्होंने उठा लिया, लैके निकल पे। जदों लैके टुरे ना तवज्जो करे आजे, होका देने च फर्क है, आवाज लाने च फर्क है, सदा देन अंदर फर्क है। सदा की लाइए तवज्जो करे आजे सारे। गली गली विच देवे होका, ओ गली गली विच देवे होका,
تے ابراہیم ربانا ذرا گل تے غور کرو میرے نبی دے ہو غلامو حضرت ابراہیم علیہ السلام اتھو چکے آتے گلیاں بازاراں دے اندر گئے نے آوازاں دتیاں نے آکھیا لوگو او میرے کولو لے لو جنہاں نو خریدیاں سوائے کاٹے تو کچھ نہیں ملے گا او ابراہیم دی صدا آکھیا لوگو آ جاؤ انہاں نو لے لو جڑے نہ نفع دے مالک نہ نقصان دے مالک انہاں نو لے لو جنہاں نو بنان والا کوئی اور بیچن والا کوئی اور گلی گلی وچ دیوے ہو کا تے ابراہیم ربانا او للو اٹھا کر دل اٹھا کر جس نار جہنم جانا واہ ابراہیم تیری آواز تو صدقے واہ ابراہیم تیری جرات تو صدقے اس ابراہیم دیا آواز آؤ جدو اے آواز لائیے ابراہیم واپس آیا جدو ابراہیم آکھیا لیما تعبدو یا اباتی لیما تعبدو جدو آکھیا یا اباتی انی قد جاءنی من العلم جدو آکھیا یا اباتی لا تعبد الشیطان جدو آکھیا یا اباتی انی اخافو اس وقت باپ نو اے نہیں سجھیا کہ میں دلیل منگا کہ وہ مشکل کشاتے کمیں مشکل کشائے وہ عبادت دے لائق تے کمیں عبادت دے لائق مینو دس ایدہ جواب دے ایدہ جواب دے بلکہ سوالان دا جواب کچھ نہ دیتا گل دی گل دا جواب کچھ نہ دیتا آکھیا ابراہیم میری گل سن ہاں ہاں بابا گل کر تے سب تو پہلا کیا آکھیا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم جے ساڈے معبوداں دے بارے تیرا اے ہو کچھ خیال اے ہوئی تیرے نظریات نے لَإِن لَمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا مسلمانوں ہمیشہ کافر مشرک دلائل نال جواب نہیں دے گا اللہ والے ہمیشہ دلائل نال گل کر دے توجہ کرے آج حضرت ابراہیم علیہ السلام نکلے باپ تو ٹرے جدا ہوئے سامنے کون ہے جیڑا آیا توجہ کرے آج سامنے کون ہے وقت دا بادشاہ وقت دا حکمران اور لوگوں بہت بڑی سلطنت جتھو سورج نکلدا جتھے ڈوبدا مشرق و مغرب شمال و جنوب پوری دنیا اندر اس نمرود دی حکومت بادشاہی ہے بادشاہ دے سامنے آیا کون حضرت ابراہیم علیہ السلام توجہ عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے قرآن دی تلاوت کرا قرآن کیا اذ قال ابراہیم ربی الذی یحیی فیمیت میرے میرا قرآن نے کی دسے علم تر الی الذی حاج ابراہیم فی ربی ان آتاہ اللہ الملک حضرت ابراہیم علیہ السلام آکھیا بادشاہ کون ہے میرا اللہ کل کائنات دے بادشاہی صرف اللہ دیئے میرے رب پروردگار دیئے اے جڑا نمرود اے چونک اٹھے انہیں آکھیا دلیل پیش کر حضرت ابراہیم علیہ
السلام آکھے آؤ کہ میرا رب اوے ربی الذی یحیی و یمیت، جیڑا اللہ زندہ کرن تے قادر، جیڑا اللہ مارن تے قادر، جنہوں چاہے انہوں موت دی نیند سلا دے، جنہوں چاہے انہوں تاحیات زندگیاں عطا کر دے، زندگی عطا کرے۔ ایک ہی بولے آتے کی اندر ایک کوئی بہت بڑا معاملہ نہیں۔ قال انا احیی و امیت، یہ تے کم میں بھی کر لینا ہو، یہ کم کوئی مشکل کم نہیں، یہ تے بڑا آسانیاں والا کم۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے میرے دل اندر خیال آیا یہ تے صفت میرے رحمان دیئے، یہ صفتاں تے ساناؤ اور لوگوں ماردہ کون ہے؟ اللہ زندگی کون دیندہ ہے؟ اللہ دیندہ اللہ۔ اس جگہ تے ذرا غور کرنا ہو، انہیں آکھیا ایک کم میں بھی کر لینا ہو۔ حضرت ابراہیم علیہ السلام ویکھے آؤ، دو قیدی آئے نے صدوائے گئے نے، انہوں مگوایا گیا ہو۔ حضرت ابراہیم علیہ السلام ویکھے آؤ، اے وقت دا پستل بادشاہ اے نمرود کہندہ اے دے بارے کی آڈر فرمایا سزائے موت دا قیدی ہے، آکھیا انہوں آزاد کر دو۔ اے جڑا قیدی ہے کون ہے؟ انہوں چناب آج یا کل رہائیاں مل جانیاں نے۔ فرمایا جڑا سزائے موت دا قیدی ہے انہوں چھڑ دیتا جائے، جدی آزادیاں تے رہائیاں او دا سر تن تو چھدا کر دیتا جائے۔ اور مسلمانوں رب دا خلیل بولے آؤ، آکھیا تو آزاد کر داؤ، ہو سکتا کہ جیل دے دروازے چو نکل دیا مر جاندہ او دی بجا اے میرے اللہ دا خاصا جنہیں چاہے جدوں چاہے جتھے چاہے نمین جناب موت دی نیند سلا دے۔ حضرت ابراہیم علیہ السلام کی آکھیا ٹھیک ہے میں دوسری گل کراؤ۔ قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق، آکھیا میں سوال کرنا چاہنا من المشرق فأتی بها من المغرب، میں پوچھنا چاہنا ہوں، میں سوال کرنا چاہنا ہوں، ہون کی ٹائم ہے کیڑا وقت ہے؟ آکھیا دن چڑھے آئے تے سورج آسمانہ تے چمک رہے آئے، آکھیا کدھروں چڑھے آؤ یہ دے بارے دس، مشرق پلوں نکلے آؤ تے مغرب کی طرف غروب ہو جائے گا۔ کیا اسے طرح ہی نمرود کہندہ ہاں ہاں یہ مشرق پلوں نکلے آئے تے مغرب پل جا کے ڈوب جائے گا۔ مشرق والو چڑھیا مغرب جا ڈوبے گا۔ حضرت ابراہیم علیہ السلام فوراً بات کہی، آکھیا جے انجے تے پھر سن، توجہ کرے آجے توجہ جے اسے طرح یہ تے سن، فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُهِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ فوراً سوال کیتا، 100 ہاتھ رسا سرے تے گنڈ رب دا خلیل کہہ رہا ہے، اور سوال کیتا ہے، آکھیا نمرود میرا اللہ مشرق دی طرفوں نکال دا مغرب غروب کر دا، جے توے کر سکنا تے انج کر، مغرب چو نکال تے مشرق وال غروب کر۔ تے فوراً انج ڈگیا فَبُهِتَ الَّذِي كَفَرَ، کہنے لگا اللہ یہ بھی گالے بڑا کرنے والی ایک کام نہیں ہوندہ۔ اور یارو ابراہیم علیہ السلام رب دے خلیل نو سب تو پہلا جڑا سامنا کرنا پیا وہ اپنے باپ دے سامنے کلمہ حق بیان کرنا، پھر گھروں نکال دینا، اور پھر بادشاہ وقت دے سامنے عقیدہ توحید بیان کرنا۔ اس توحید دی وجہ تو پھر چیخا جلا دیتی گئی، آگ جلا دیتی گئی۔ جدو آگ جلا دیتی گئی رب دے خلیل نو سٹھیا جا رہے ہیں، تے رب دا خلیل کی کہہ رہے ہیں حسبنا اللہ۔ لو آج دے خطبہ جمعہ صرف ایک سبق لے جاؤ،
مشکل بن جاندی ہے، مصیبتاں آ جاندیاں نے، پریشانیاں آ جاندیاں نے، تے زبان تے شکوہ نہ کریا کرو بلکہ آکھیا کرو کی حسبنا اللہ. ایک باری پڑھو سارے، سارا مجمع پڑھ لے میرے نال مل کے، حسبنا اللہ ونعم الوکیل، حسبنا اللہ ونعم الوکیل. لوگو میرا ایمان اور میرا یقین اس بات تے کہ بندے تے مصیبتاں دے پہاڑ ٹوٹ جان تے رب انہاں پہاڑا تو نجات دے کے کرم دے دروازے کھول دیندا ہے. بلدی چخا گلزار ہو گئی، سلامتی والی ہو گئی. پڑھے آکیے حسبنا اللہ ونعم جدا وکیل رب ہوئے، جدا مددگار رب ہوئے، انہوں پریشانی دیاں ضرورتاں کوئی نہیں. اس واسطے ابراہیم علیہ السلام رب دا یار، رب دا خلیل، ساکی علی انعومی، وفادار، اے سارے تمغے ادو ملے جدو رب نال ہر گل تے وفا کیتی ہے. دعا ہے کہ اللہ وفادار بنائے اور قرآن و سنت دا حبدار بنائے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.